السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، سوہنا اے کردار علی دے بچیاں دا۔ دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، سونا اے کردار علی دے بچیاں دا۔ ساری رات مصلے تے رب نو راضی کرے، ساری رات مصلے تے رب نو راضی کرے۔ تہجد نال پیار علی دے بچیاں دا، سونا اے کردار علی دے بچیاں دا۔ کربل وچ صبر کر کے وکھا چھڈیا، کربل وچ صبر کر کے وکھا چھڈیا۔ سونا اے معیار علی دے بچیاں دا، بن جاتا بیدار علی دے بچیاں دا۔ دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، سونا اے
کردار علی دے بچیاں دا۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ تعالی دی حمد و ثنا اور نبی رحمت علیہ السلام دی ذات تے درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد گزشتہ جمعے تو محرم الحرام دے مہینے دی نسبت دے نال میں نواسہ رسول جگر گوشہ بطول حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے لخت جگر حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ خیر کر رہے ہیں۔ نبی پاک علیہ السلام دے دونوں نواسے جناب حسن اور جناب حسین رضی اللہ تعالی عنہم المجمعین کہ جنہ دے نال نبی پاک علیہ السلام نے پیار کرن دا محبت کرن دا طریقہ اپنی زندگی اندر ہی دس چھڑیا، کیونکہ یہ نواسے نے کہ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرے نال پیار کردا ہے وہ میرے نواسے حسین دے نال بھی پیار کردا ہے، جنہوں میرے نال محبت ہے انہوں حسین نال بھی محبت ہے۔ یہ نبی پاک علیہ السلام آپ کہہ رہے ہیں، فرمایا لوگو حسین میرے وچوں میں حسین دے وچوں ہاں، میں حسین نال محبت کردا، تسی بھی جناب حسین دے نال محبت کرو۔ نبی علیہ السلام دا ایک پیارا فرمان ہے، خرافات ود گئیاں، اختلاف ود گئے، لوگاں نے جناب اتنا پیار، اتنی عقیدت، اتنی محبت کا اظہار کیتا کہ جناب اہل بیت کے سامنے انہوں نے جناب لیا کے صحابہ اکرام نو کھڑیا کر دیتا اور صحابہ دے نال بغض رکھنا شروع کر دیتا۔ لو جی فلاں صحابی نے انج آکھیا ہے، فلاں نے انج آکھیا ہے، لوگاں نے انہاں دا اختلاف بیان کیتا ہے، انہاں دی محبت نو کوئی نہیں بیان کردا۔ جویں میں پچھلے جمعے عرض کیتا سی نا کہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے حسین دے نال اور اہل بیت دے نال کنا وہ پیار کرتے سن، کنی عقیدت رکھتے سن۔ اسی طرح اگر میں نبی پاک علیہ السلام دے دوسرے صحابہ وال دیکھاں، جتنے بھی صحابی نبی پاک علیہ السلام دے جنہاں نے کلمہ پڑھیا نبی دے صحابی بن گئے، انہاں صحابہ نے جناب حسین دے نال محبت کیتی، اور ایویں عام محبت نہیں بلکہ انہاں نے محبت دی انتہا کر دیتی ہے۔ اللہ اللہ، میں جڑے بھی صحابی وال دیکھا مینوں جناب حسین دے نال پیار ہی کردے نظر آ رہے ہیں۔ میں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وال دیکھا تے انہاں دی محبت دا انداز اپنا، عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی محبت دا انداز اپنا، عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی محبت دا انداز اپنا، لیکن ہر صحابی نے پیار کیتا ہے نبی پاک دی اہل بیت دے نال، اور اصل اہل بیت اللہ پاک نے قرآن پاک اندر ذکر کیتا ہے۔ اہل بیت نا اصل وچ گھر والےاں نوں کہا جاندا ہے، گھر دے افراد نوں، گھر دے فرداں نوں اہل بیت کہا جاندا ہے، لیکن نبی پاک علیہ السلام نا دعا بھی اللہ دے کولوں کردے نے، اللہ
میری بیٹی فاطمہ، میرا داماد علی المرتضی، میرے نواسے حسن اور حسین، اللہ انہوں میری اہل بیت اندر شامل کر لے۔ نبی پاک نے دعا بھی کی تھی اور نبی پاک نے اعلان بھی فرمایا۔ آقا فرماندے نے لوگو، اے میرے اہل بیت نے سیدہ فاطمہ، حضرت علی، حضرت حسن اور حضرت حسین، نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے اہل بیت نے۔ اور جیڑے نبی پاک دے اہل بیت نے، اہل بیت گھر والیاں نو کیا جاندا ہے، جیڑے نبی دے گھر والے نے اللہ نے انہاں دا رتبہ بہت زیادہ بلند کیتا ہے۔ نبی پاک دے جیڑے گھر والے نے اللہ نے انہاں دا شان، انہاں دا مقام، انہاں دی بڑائی، انہاں دی برتری اللہ نے اپنے قرآن اندر بیان کر کے فرمایا۔ اللہ دے قرآن دا 22واں سپارہ اگر اٹھا کے دیکھو نا، اللہ دے قرآن نے بڑے پیارے انداز دے نال اللہ نے نبی پاک دے گھر والیاں دا ذکر کیتا ہے، اللہ نے نبی دی اہل بیت دا ذکر کیتا ہے، نبی پاک علیہ السلام دیاں بیویاں دا ذکر، نبی پاک دی بیٹیاں دا ذکر، نبی پاک دے گھر والیاں دا ذکر بیان کر کے اللہ نے قرآن دے اندر فرمایا نبی دے گھر والے کوئی عام نہیں، نبی دے اہل بیت کوئی عام نہیں، بلکہ اللہ نے انہاں نو سپیشل رتبہ عطا کیتا ہے، اللہ نے انہاں نو مقام بڑا زیادہ عطا کیتا ہے۔ اللہ دا قرآن بڑے پیارے انداز نہ اعلان کر رہے ہیں۔ قرآن پاک دا 22واں سپارہ ہے تے 22ویں سپارے دی جناب دوسری آیت شروع ہو رہی ہے۔ اللہ نے بڑے پیارے انداز نہ اعلان کیتا۔ اور ذرا قرآن دیاں بولیاں سننا، اللہ پاک نے فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اللہ پاک دے قرآن نے کیا کہ آئے، اللہ پاک فرمان دے نے یا نساء النبی، اللہ پہلے نبی دیاں بیویاں نو کہہ رہے آئے، نبی دے گھر والیاں نو اللہ کہہ رہے آئے تسی عام بیویاں ورگیاں نہیں جے، اللہ نے تہاڈا رتبہ بلند کیتا ہے کیونکہ تسی نبی دیاں بیویاں جے، اللہ نے تہاڈے مقام نو بلند کیتا ہے کیونکہ تسی نبی دیاں بیویاں جے، اللہ نے تواڈے رتبے نو بلند کیتا ہے کیونکہ تسی نبی دے گھر والے جے۔ اور اللہ پاک نے نبی دیاں بیٹیاں نو بھی فرمایا عام بیبیاں نالوں عظمت زیادہ، تواڈا مقام عام بیبیاں نالوں زیادہ ہے۔ اللہ سونا انہاں نو آدر دے رہا ہے، فرمایا جنہ مقام زیادہ ہووے نا، جنہ مرتبہ زیادہ ہووے، جنہ رتبہ زیادہ ہووے نا، رب بلندیاں بھی اونیاں بیان کر رہا ہے۔ اللہ فرمان دے نے یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ
وآتینا الزکاة وأطعنا اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرمان دے ہو نبی دے ہو گھر والے ہو، جیڑا بھی نبی دے گھر دے اندر ہے، نبی دیاں بیویاں نبی دے گھر دے اندر، نبی دیاں بیٹیاں نبی دے گھر دے اندر، نبی دے نواسے نبی دے گھر دے اندر، اللہ انہاں نوں کہہ رہے نے یا نساء النبی لستن کاحد من النساء۔ رب نبی دیاں بیویاں نوں کہہ رہا ہے، نبی دیاں بیٹیاں نوں کہہ رہا ہے، نبی دے گھر والیاں نوں کہہ رہا ہے، کی کہہ رہا ہے؟ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ۔ کبھی قرآن اٹھا کے دیکھی، ترجمہ پڑھ کے دیکھی، رب کی کہہ رہے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اللہ فرماندے نے نبی دے گھر والے ہو، تسی عام لوگاں دی طرح تے نہیں، تہاڈی عظمتاں اللہ نے زیادہ بلند کیتیاں نے، تہاڈا شان اللہ نے بلند کیتا ہے، تہاڈا مقام رب نے بلند کیتا ہے۔ رب نبی دے گھر والیاں نوں کہہ رہا ہے، فرمایا تسی عام لوگاں دی طرح نہیں ہے، بلکہ تسی کی کرنا ہے؟ اللہ دا قرآن کہندا ہے، اللہ پاک نے فرمایا نبی دے گھر والے کی کرتے ہیں؟ اللہ پاک نے فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ۔ اے نبی دے گھر والے ہو، نماز ادا کرنی ہے، تسی نماز پڑھتے رہنا ہے، جویں نماز پڑھتے رہنا ہے۔ وَآتِينَ الزَّکَاةَ، زکات ادا کرتے رہنا ہے۔ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ، اللہ دے رسول دیاں فرما برداریاں کرنیاں نے، کیوں کرنیاں نے؟ انما یرید اللہ، اللہ فرماندے نے میں نبی دے اہل بیت نو پاک بنا چھڈے آئے، میں بہترین بنا چھڈے آئے، میں انہاں نو پاک کر چھڈے آئے۔ کیڑیاں شیواں تو پاک کیتا ہے؟ فرمایا اے نماز پڑھدے نے، اے زکات ادا کردے نے، اے نبی پاک دیاں فرما برداریاں کر دے نے، نبی دے گھر والے جڑے نے نا نبی پاک دے آکھے لگدے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے میں نبی دے گھر والیاں نوں پاک کر چھڈے آئے، میں نجس تو دور کر چھڈے آئے۔ پاک نبی دا گھرانہ، پاک نبی دے گھر والے، اور کیویں پاک ہوئے نے؟ اللہ اللہ، اے جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور ہے نا، تے اللہ دی قدرت دیکھو، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا نا جدو دور آیا، بڑے بڑے علاقے اللہ نے فتح کر چھڑے، بڑے بڑے ملک جناب اسلام کا جھنڈا لہرایا انہاں دے اندر۔ ایران بھی جناب عمر نے فتح کیتا ہے، بڑے بڑے جناب عراق بھی جناب عمر نے فتح کیتا ہے، شام جیسے ملک، جناب فلسطین جیسے ملک جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر فتح ہوئے نے۔ ایک دفعہ جناب عمر رضی اللہ تعالی عنہ نے نام ایک علاقے دے اندر مجاہدین نو بھیجیا، صحابہ نو بھیجیا ہے، فرمایا میرے او صحابیوں جہاد کر کے آؤ، لڑائی کر کے آؤ نا، کفر و اسلام دی جنگ ہو جاندی ہے نا، اللہ نے کامیابیاں نبی دے غلاماں نو دے چھڈیاں نے، اسلام والیاں نو قربان جناب اللہ نے کامیابیاں دے چھڈیاں نے۔ او جڑے اسلام والے سن نا وہ ساڈے ورگے نہیں سن، کلے نعرے مارن والے نہیں سی، تے جناب لو جی صدقے قربان واری ہر کام کرن نو تیار،
لیکن آنکھیں لگن نوں تیار نہیں۔ او نبی دے غلام ساڈے ورگے بالکل نہیں سی، اور نبی دے آنکھیں لگ دے سن۔ اسے واسطے اللہ پاک نے کامیابیاں دتیاں نے۔ نبی پاک علیہ السلام دے غلام جاندے نے، علاقہ فتح ہو جاندا ہے، مال غنیمت بہت زیادہ اکٹھا ہو گیا، اتنا مال آیا نا، انہاں نے سارا جمع کر لیا، اکٹھا کر لیا۔ امیر المومنین جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے۔ حضرت عمر نے او مال غنیمت نو جناب سامنے رکھ لیا، ٹیریاں لگا لیا نے۔ حضرت عمر آندے نے مجاہدین نو بلاؤنا، نبی دے صحابہ نو بلاؤنا، نبی دے غلاماں نو بلاؤنا، انہاں دے اندر نو تقسیم کر دئیے نا، ساریاں نو انہاں دا حصہ دے دئیے نا۔ جیڑا جیڑا مجاہد جنگ لڑ کے آیا ہے نا، ادا سی انہوں حصہ دینا چاہنے نا۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جناب سامنے مال رکھ لے آئے، مال غنیمت کی ڈھیری لا لئیے نا، اور انہاں دے اندر حضرت عبداللہ بن عمر، حضرت عمر دا بیٹا، اے بھی جناب جہاد کرن گیا، مجاہد بن کے لڑ کے آیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نا فرمایا سارے انو جناب حصہ ملے گا، سارے انو مالے کی غنیمت تقسیم کرو۔ حضرت عمر نا اتھے ٹیری دے کول بہ گئے، یار امیر انجدہ ہونا چاہیے، حکمران انجدہ ہونا چاہیے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس نے ٹیری دے کول بہ گئے، اور جدو بیٹھے نا تے سارے نبی دے غلام بیٹھے ہوئے نے، نبی دے صحابہ بیٹھے ہوئے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے نا حصے کرن لگ گئے۔ 5000 دینار نا حضرت عبداللہ ابن عمر دے حصے آیا۔ عبداللہ بن عمر کون ہے؟ عمر فاروق دا بیٹا ہے رضی اللہ تعالیٰ نے۔ 5000 نا درہم اپنے بیٹے نے دیتا حضرت عمر نے، اور جناب دوسرے مجاہدین نے جناب اس طرح حصہ دیتا۔ حضرت عمر نے حصہ دے کے نا ہن حضرت عمر پتہ کی آندے نے، حضرت عمر فاروق نے ایک بندے نو بلایا، کہن لگے جا اس طرح کرنا، نبی دے نواسیاں نو بلا کے لے آ، نبی دے نواسے حسن نو بلا کے لے آ، جناب حسین نو بلا کے لے آ۔ حضرت عمر نے نہ دوواں نو بلایا نا، حسین بھی آ جاندے نے، حسن بھی آ جاندے نے، اے دونوں نبی دے نواسے آ گئے۔ جناب عمر نے 10,000 درہم کڈیا نا، حضرت حسن نو بھی 10,000 دیتا ہے، حضرت حسین نو بھی 10,000 دیتا ہے۔ اللہ اللہ، انہاں نو جناب حصہ دے کے نا ہن جناب رات دا ٹائم ہویا۔ حضرت عبداللہ ابن عمر اپنے گھر دے اندر موجود نے نا، اپنی والدہ دے نال گل کردے نے۔ عبداللہ بن عمر آندے نے اماں جی میں جہاد دے اندر گیا، میں مجاہدین دے نال جہاد کردا رہا، میں کافراں نال لڑائیاں بھی بڑیاں کیتیاں نے، میں جہاد دے اندر کامیابیاں بھی حاصل کر کے آیا، مینوں اللہ نے کامیابیاں بھی دتیاں نے۔ اللہ اللہ، میں جدو واپس آیا میرے ابو نے مینوں 5000 دینار دیتا ہے نا، تے جناب حسن تے حسین نو 10,000 درہم دینار دے چھڈے نے۔ اللہ اللہ، جدو انہاں گلاں عبداللہ ابن عمر نے کیتیاں نے نا، گھر دے اندر بیٹھیاں نا گل فاروق اعظم دے کنا اندر پہ جاندی ہے نا۔ جناب فاروق اعظم اپنے بیٹے نو بلاندے نے، عبداللہ بن عمر نو بلا کے کہن لگے اے عبداللہ مینوں پتہ لگا تو کہہ رہا ابا جی نے مینوں تھوڑا حصہ دیتا ہے تے حسن و حسین نو زیادہ دیتا ہے۔ تے بیٹا کہن لگا ہاں ابا جی گل میں کیتی ہے، لیکن نا میں ویسے ہی گل کیتی سی کہ انصاف انہاں نے برابر دا سارے نال کیتا ہے، لیکن جدو حضرت حسن تے حضرت حسین دی واری آئی ہے ادو انہاں نے جناب 10,000 انہاں نو زیادہ پیسے دیتے نے۔ ابا جی دل اندر خیال آیا ہے
تے حضرت عمر فرماندے نے اپنے بیٹے نو پترا پہلو مینوں یہ گل دس ہاں تیرا نانا حسین دے نانے ورگا ہے تو تے کہنا نا کہ میں حسین دے برابر حصہ لینا ہے مینوں دس تیرا نانا حسین دے نانے ورگا ہے وے تیرا باپ حسین دے باپ ورگا نہیں تیری ماں حسین دی ماں ورگی نہیں پھر جنہ دا رتبہ اتنا زیادہ ہے میں عمر نے بالکل صحیح فیصلہ کیتا ہے جنہ دا مرتبہ زیادہ ہے جنہ دا شان زیادہ ہے میں حصہ بھی انہاں نوں زیادہ دیواں گا اور یار ایتھے لوگ بکواس کردے نے حضرت عمر دے بارے حضرت فاطمہ الزہرا دے بارے طرح طرح دیا گلا کرتے ہیں میرے بھائی وہ جناب عمر تو وہ نے جہے جناب اہل بیت دے نال پیار کرتے ہیں اہل بیت دے نال جنہ محبت کیتی ہے جنہ نے اہل بیت دے نال پیار کیتا ہے نا کون عمر کون نبی دے صحابہ نے اے تے حضرت عمر فاروق نے ادھر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت نا امیر المومنین ابو بکر صدیق نے اور یار جڑے مرضی خلیفہ دا دور اٹھا کے دیکھنا ہر نبی دا صحابی پیار کردا اہل بیت دے نال نبی دا صحابی وفا کردا اہل بیت دے نال حضرت حسن تے حسین رضی اللہ تعالی عنہما اجے چھوٹی جی عمر نا 9.5 سال اجے عمر نا ابو بکر صدیق دا دور خلافت آیا اللہ اللہ حضرت ابو بکر نا مسجد نبوی وچوں باہر نکلدے نے ٹریا جاندے نا نظر جناب حسین تے پہ جاندی ہے نا حضرت حسین ول ابو بکر صدیق نے دیکھیا جدوں ویکھیا نا تے حضرت ابو بکر نا حضرت حسین نو نا آواز مار دے نے جویں اسی کسے نو بچے نو بلائیے آواز دئیے نا تے بچے دی اگوں مرضی کیونکہ بچے چھوٹے مرضی دے مالک ہوندے نے گل سنن نہ سنن سیاںا بندہ کی کہہ سکتا ہے حضرت ابو بکر نے نا حضرت حسین نو آواز ماری رضی اللہ تعالیٰ نے آواز ماری نا تے حضرت حسین نے گل نہیں سنی بچے اجے چھوٹی عمر ہے گل نہیں سنی حضرت ابو بکر فرماندے نے حسین بیٹا میں تینوں بلا رہا میری گل سن تے حضرت حسین نے نا پھر گل نہیں سنی جناب اگنور کر چھڈیا تے تھوڑا جا اگے حضرت ابو بکر صدیق نا تھوڑا جا اگے ودے حسین بھی اگے ود پے حضرت ابو بکر صدیق فرماندے نے پکڑو حسین نو پکڑو نا ابو بکر صدیق پیار دے نال دوڑنا شروع کر دیندے نے حسین دے پیچھے دوڑ رہے نے تے دوڑ کے ابو بکر نے حسین نو پکڑ لیا جدوں پکڑیا نا اپنی گود اندر بٹھا دیا گود دی اندر بٹھا کے نا جناب حسین دے بوسے لینے شروع کر دیندے نے پیار کر دینے نالے آندے نے بیٹا حسین میں تینوں کوئی کام نہیں سی کہنا میں تے تینوں بلا رہا سا میں تینوں کول بٹھا کے نا اپنی گود دی اندر بٹھا کے میں تے سونے نبی دی سنت ادا کرنا چاہتا سا میں تے چاہتا سا کہ میں نبی دی سنت ادا کرا کیونکہ میرے نبی تینوں گود اندر بٹھا کے بوسے لیندے سن تے میں تے نبی پاک دی سنت ادا کرنی سی حسین تو ڈر گیا دوڑ گیا خیر پریشان ہو گیا اللہ اللہ حضرت ابو بکر کہہ رہے نے رضی اللہ تعالیٰ نے فرما رہے نے میں نبی پاک دی سنت ادا کرنا چاہنا میں حسین نال پیار کر کے نا نبی نال پیار دا اظہار کرنا چاہنا میں حسین نال محبت کر کے نا اللہ اللہ نبی نال پیار کرنا چاہنا نبی نال محبت کرنا چاہنا اور یار پیار کر اہل بیت دے نال نہ غلط فہمیاں پایا کر فلانا بندہ نہیں مندا فلانا نہیں مندا اور یار میں تے کہنا اللہ دی قسم ہے اہل بیت نو منن تو بغیر کسے بندے دا گزارا ہو سکدا بولو یار کسے دا ہو سکدا گزارا نہیں ہو سکدا یار کیڑا ہووے مسلمان تے اہل بیت دا منکر ہووے کیویں ہو سکدا ہے ہووے مسلمان
تے نبی دی اہل بیت نو نہ منے، مولا حسن تے حسین نو نہ منے، اے کیویں ہو سکدا ہے؟ اور یار جدے نال نبی پیار کرن، جدے نال ابو بکر پیار کرے، جدے نال عمر پیار کرے، عثمان پیار کرے، طلحہ و زبیر پیار کرن، سعد و سعید پیار کرن، او دے نال پیار کرنا مسلمان دے ایمان دا حصہ ہے۔ مومن بندے دا ایمان ہی مکمل نہیں ہوندا جب تک حسین دے نال پیار نہیں کرتا، بندے دا تے ایمان مکمل نہیں ہوندا۔ اسی ایویں جی فلانا بندہ گستاخ ہے، فلانا نہیں ماندا، فلانا نہیں ماندا۔ مینوں نا ایتھے کہ گل یاد آئی، حضرت حسن رضی اللہ تعالیٰ نے نبی پاک دے بھی نواسے نے، حضرت حسین دے بڑے بھرا نے رضی اللہ تعالیٰ نے۔ ایک دفعہ نہ ٹرے جا رہے بلکہ مسجد چوں نکلے نا تے حضرت حسن دے نال نا ایک بندہ نا آن کے گلاں کرن لگ گیا، تے گلاں کردیاں نا انہیں نا عجیب جیاں گلاں جویں ایویں بندے کئی ہوندے نا شکوا کرن ڈے پیندے نے، ایویں کوئی نہ کوئی اعتراض، تو فلانے تھا انج کیوں کیتا ہے، تو فلان جگہ تے انج کیوں کیتا ہے۔ چھوٹی جی مثال دیواں، جویں نا لوگ مولویاں نہ نہیں کردے، قاری صاحب تانوں پتہ نہیں ہے ٹوٹی چلن رہی ہے، آپ تو حرام نہ بیٹھے ہو، آپ تانوں پتہ نہیں صف باہر بھیج گئی ہے، تانوں پتہ نہیں، ایویں اعتراض چھوٹیاں چھوٹیاں گلاں۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے باہر نکلے نا، ایک بندہ کہنے لگا حسن کوئی حال نہیں، استغفر اللہ معاذ اللہ، اسی نہیں یہ گل کہہ سکتے، مومن بندہ مسلمان بندہ یہ گل نہیں کہہ سکتا، لیکن یہ بندہ آیا کہنے لگا یار تیرا حال کوئی نہیں، تیرا باپ علی بھی انج کرتا رہا، تو ہی انج کیتا، تیرا خاندان انج دا، تیرا استغفر اللہ طرح طرح دیاں باتاں کردا ہے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے نا ذرا جنہ غصہ نہیں کیتا، سانو کوئی کہے نا اوے کی کرن دے ہیں، اسی انی گل دا غصہ کر لینے، کوئی کہے نا او یار تو تے کام ہی چنگا نہیں کردا، او اگوں کہندا لے میں نہیں چنگا کردا تو کر لے، اسی غصہ کر لینے۔ حضرت حسن دے نال نا ایک بندے نے جدو دو چار گلاں کیتیاں نا، حضرت حسن نے انہاں نوں کول بلا کے نا کہن لگے بیلیا مینوں لگدا ہے تینوں بھوک لگی ہے، مینوں لگدا تینوں، بولو یار تینوں بھوکا بندہ ہی انج لگدا ہے، بھوکا بندہ ہی انج کردا ہے۔ حضرت حسن فرمان لگے ادھر آ میں تینوں کھانا کھلاواں، ادھر آ جناب۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے جناب اس بندے نے بٹھایا کھانا کھلایا ہے، جب کھانا کھلایا نا یہ نال گلاں کردا پیا ہے، حضرت حسن نال گلاں کردیاں جیڑا بندہ برائیاں کردا سی نا، جیڑا بندہ جناب طرح طرح دیاں گلاں کردا ہے، جدوں جناب انہاں نے کھانا کھادا کھانا کھا کے ہوئی بندہ تعریفاں کرن لگیا، اندر نبی دی آل دے کے آ کہنے، نبی دے گرانے دے کے آ کہنے، نبی دیاں شاناں بھی بڑیاں، او دی آل دیاں شاناں بھی بڑیاں نے، اللہ اللہ اللہ، اس واسطے اللہ والا کہندا آندا حسن و حسین دے نام دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نام دی نہیں ملدی مثال، جگ وچ اس گرانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نام دی نہیں ملدی مثال، آقا دے پاک گرانے دی نہیں ملدی مثال، حسن و حسین سی مسجد آئے، آقا پکڑ کے سینے لائے، منبر تے کول بٹھانے دی نہیں ملدی مثال،
والے منبر تے کول بٹھانے دی نہیں ملدی مثال جگ وچ اس گھرانے دی نہیں ملدی مثال حسن و حسین نو لگی پیاسی آئے دونوں آقا دے پاسے آئے دونوں آقا دے پاسے دوانو زبان چسانے دی نہیں ملتی مثال دوانو زبان چسانے دی نہیں ملتی مثال حسن و حسین دنانے دی نہیں ملتی مثال جگ وچ اس گھرانے دی نہیں ملتی مثال اللہ اللہ کیویں نبی دے نواسے کیویں نواسے نے اللہ پاک دیاں قدرتاں دیکھ دے جانا حضرت حسن رضی اللہ تعالیٰ نے نا ایک دفعہ بیٹھے نے تے بیٹھیا نا نبی پاک علیہ السلام نے نا جناب حسن دے کندھیاں تے ہاتھ لایا آج میں بندہ نا تھپکی دیندا ہے پیار دیندا ہے میرے نبی فرماندے نے اے میرا جڑا پتر ہے نا سردار بنے گا حسن پتر جڑا نا اے سردار بنے گا نبی پاک نے جدو انی گل کیتی نا تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسن اللہ پاک نے جنہ صبر دیتا ہے نا اے مسلمانہ دے دوواں گروہاں دی صلح بھی کروائے گا نبی پاک علیہ السلام نا اپنے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دیاں میرے نبی تعریفاں ہی کری جا رہے نے آقا فرماندے نے آ جڑا میرا بیٹا ہے یہ جناب سردار بنے گا بلکہ مینوں یاد آیا میں آخری بات کر کے بات ختم کراں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نواسا دور گزریا انہوں نے جناب بڑا اچھا دور گزاریا وقت بڑا چنگا گزاریا جدو وقت گزر گیا نا آخر کار زندگی دا آخری ویلا ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا نا آخری ویلا زندگی دا تے حضرت حسین نا جناب حسن دے کول آئے کہن لگے جی مینوں خبراں ملیاں نے مینوں رپورٹاں ملیاں نے کسے بندے نے تانوں زہر دیتا ہے حسن جی مینوں دسو میں تہاڈا چھوٹا ویر ہاں میں انشاءاللہ اودے کولوں بدلہ ضرور لواں گا تسی مینوں نام دس دیو بس حضرت حسن فرماندے نے مینوں نا بالکل میں کسے دا نام نہیں لینا چاہتا حضرت حسین آندے نے کسے بندے تے شک ہوے تے دسو حضرت حسن کہن لگے مینوں اگر شک ہویا بھی نا کسے تے میں پھر بھی او دا نام لینا نہیں لینا حضرت حسین کہندے نے تسی کیوں نام نہیں لے رہے کی گل ہے کی وجہ حضرت حسن کہن لگے اپنے بھرا نو چھوٹے نو کہن لگے کہ اگر میں تیرے کولوں نام لے لاں تے ہو سکدا ہے کل تو دے نال لڑائی کرے جھگڑا کرے بدلہ لین دی کوشش کرے لیکن حسین ویر جیڑا بدلہ عرش والا لیندا ہے او دا کوئی بندہ مقابلہ کر سکدا نہیں کر سکدا میں فیصلہ اللہ تے چھڈیا تے مینوں اللہ تے پورا یقین ہے پورا بھروسہ ہے کہ رب جہا کوئی بدلہ لے سکدا نہیں لے سکدا اور یار ایتھے بندے لڑائیاں کردے رولا پاندے جھگڑا پاندے نے اللہ اللہ اور جویں نا میں کل ایک بندے دی گل جناب داستان پڑھ رہا سی انہیں بڑی پیاری گل لکھی انہیں کہا جتن جتن ہر کوئی کھیڈے جتن جتن ہر کوئی کھیڈے تو ہارن کھیڈ فقیرہ جتن جتن ہر کوئی کھیڈے تو ہارن کھیڈ فقیرہ جتن دا مل کوڈی نہیں پیندا ہارن دا مل ہیرا بندہ اگر چک جائے ادب کرے احترام کرے اللہ پاک عزت دیندا ہے اللہ کو دعا کرو اللہ سانو سبنا نو اہل بیت دے نال پیار کرن دی محبت کرن دی اللہ توفیق عطا فرمائے وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ